السلام علیکم معزز ناظرین و حاضرین، میں ویلا جٹ تسی اس وقت دیکھ رہے ہو تہاڈا اپنا یوٹیوب چینل ویلا جٹ تے دوستو اج میں تانوں دکھاواں گا باغ کنواں دا لوٹر مسمی۔ دوستو چیک کر سکدے ہو تسی میری بیک سائڈ تے باغ تے دوستو اے او باغ آ تقریباً اج تو اے تک 2 سال پہلا لایا گیا باغ۔ تقریباً بھائی جان نے 8 ایکڑ لائے نے تے انہاں سانوں آکھیا بھائی تسی وزٹ کرو ساڈے باغ چ تے اپاں الحمدللہ اج انہاں دے کہن دے اوتے اتنے موجود آ گئے باغ وچ۔ دوستو السلام علیکم۔ تو چلو آ بھائی پٹھے وڈ رہے آپ تانوں دکھانے ہاں کہ جانوراں دا چارہ ہے کس طرح بھائی جانوراں دا چارہ کٹ رہا۔ یہ دیکھو سہی، یہ دیکھو او لالا دولیا یہ دیکھو سہی، یہ ہے چودھری رضا حسین جو کہ جانوروں کا چارہ کاٹ رہے ہیں۔ کیسے ہو بھائی؟ ٹھیک ہو جناب۔ اور سنا بھائی آپ کے پاس کتنے ڈنگر ہیں؟ ڈنگر میرے کو ہے یار بتھیرے کتنے؟ 10-15 ڈنگر ہے۔ لالا جی چھڈی تھوڑی دھیان نہ کریا کرو۔ جھوٹ چنگا ہوندا۔ ہاں جی جھوٹ چنگا ہوندا۔ نہ لالا جھوٹ کے بولنا گیا تسی کہنے چنگا ہوندا۔ کوئی گل نہیں۔ اچھا تے لالا باغ لائے نو کتنے چر ہو گیا؟ 2 سال ہو گئے۔ 2 سال صحیح ہے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تسی نال چیک کرو بھائی جان دی سپیڈ کنی ہے ماشاءاللہ۔ 1.5 گھنٹہ ہو گیا بیٹھے ہوں تے ہجے تک ایک پانڈ نہیں بنی ہے۔ لے لالا جی نال ہن دیکھ لو گل دیکھ لو کہ ساڈا دل نہیں کر رہا وڈن۔ اے لالا جڑیاں کان جی تسی ٹوٹیاں ایاں لائیاں ہاں جی، اے تو بغیر پٹھے نہیں وڈ ہوندے؟ نا نا کدی سوال ہی نہیں۔ لالا اے تے ویسے تہاڈے دیکھن چ کوئی غلط گل نہیں ہے گی؟ ٹوٹیاں لا کے بیٹھے تے کوئی بندہ پیچھوں واجاں ماری جاوے پھر؟ لالا میں کہڑا روڈ تے ٹریفک چلاون دے جڑا میں وچ وج جانا۔ لے لالا تے دیکھ سکتے ہو دوستو تسی لالا بہت ہی عمدہ تے بہت اچھیاں گلاں کر رہا تے لہذا انہاں گلاں دے اسی طریقے دیاں گلاں سنن واسطے تسی ساڈا یوٹیوب چینل ویلا جٹ سبسکرائب کرو تے ہر ویڈیو نوں آن والی لائک کرو۔ گھنٹے دا بٹن جڑا سائڈ تے او ضرور دبا دیو تاکہ ساڈی ہر آن والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تانوں بآسانی نال ملدا رہے۔ تے دوستو باغ دیاں تسی دیکھ سکدے ہو کداں بالکل سیدھیاں قطاراں، ہائے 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 بالکل سیدھیاں لائناں چ باغ۔ اس طریقے نال نگاہ مارو گے تے تسی تانوں او سامنے مال بھی کھڑا نظر آ رہا ہونا۔ دیہاتی ماحول آ ماشاءاللہ، ہر طرف کھلا چار چفیرے کنک گندم بیجی کڑے نے بھائی جان ہونی۔ تو دوستو پلیز آن والی نویاں ویڈیو دیکھن واسطے ساڈا یوٹیوب چینل ویلا جٹ سبسکرائب کرو تے ہر ویڈیو نوں لائک کرنا بالکل نہیں بھولنا تسی۔ اس طرح دیاں نویاں ویڈیو تے نال لگدا ہی گھنٹے دا بٹن ضرور پریس کر دو تاکہ ساڈی ہر آن والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تانوں ٹھک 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 کر کے ملدا رہے۔ تے دوستو والسلام۔